کدے بھی یزید دا پلہ بھارا نہیں کران یہ نہیں آکھا گا یزید بے عیب سی تے بے قصور سی یہی کہا گے یزید تے حکم تے نال ہی سب کچھ ابن زیاد نے کیتا ہے اگر کوئی آکے یزید نے تا آرڈر تے حکم نہیں دیتا سی ابن زیاد نے اپنی من مرضی کی تھی پھر ان دے کو پولی جی زبان نہ پوچھ لے جی یزید آرڈر نہیں دیتا سی شہادت دا یا ظلم کرن دا انہیں کوئی حکم ہاں جی جاری نہیں کیتا سی پھر اے دس واقع کربلا پہ ہوندہ 61 ہجری دے اندر یزید مردہ پہ آئے 64 ہجری دے اندر دس ابن زیاد نو کوئی سزا دیتی ہے ہاں جی نہ ابن زیاد نو سزا دیتی ہے اور نہ ہی کوفے تو اس نے اس نو خارج کیتا ہے اوہ میں برقرار کوفے دی حکومت برقرار رہی ہے انہا مطلب نکلیا جی میں ابن زیاد شامل ہے اوہ میں یزید بھی شامل ہے بے عیب نہیں ہوئے گا اگلی کا لوگوں دنال سماعت کرنا ہے حضرت زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ اس روایت راوی نے بیان کرتے ہیں جس وقت ابن زیاد نے حکم دیتا ہو سیدنا امام علی مقام نے سر مبارک دے آپ نے رفقا دے سر مبارک نو نیزیان کے جرا کے کوفے دے بزارہ دے اندر پھرایا جاوے لوکے نو دسیا جاوے نعوذ باللہ من ذالک جنہیں حسین پاک انجی یزید باغی نے انہوں نے انجام ہوئے گا اللہ معاف کرے جس وقت میرے امام پاک آپ دے رفقا دے سر مبارک انجی کوفے دی گلیاں دے اندر پھرائے گئے نے حضرت زید بن ارقم بیان کرتے ہیں اس وقت میں اپنے مقام دی کھڑکی دے اندر کھڑا ساؤ سارا منظر کا دنار پہ وینا ساؤ جس وقت میری نظر امام علی مقام دے سر مبارک دے پہن دیئے آپ دے سر مبارک بچو اللہ دے قرآن دی تلاوت دی آواز آن دیئے کری آیت مبارکہ مشہور آیت مبارکہ ام حسبتا انا صحاب الکحفی والرقیم کانو من آیاتنا عجبا میرے امام پاک دے سر مبارک دے بچو آنجی قرآن اللہ دے قرآن دی تلاوت دی آواز آ رہی ہے حضرت زید بن ارقم اے جو منظر دیکھ دے نے انہاں دے منہ وچوں نکل جاندا ہے نال لو کنڈے کھڑے ہو جاندے نے جسم دے وال سیدھے کھڑے ہو جاندے نے انج دل کمل لگ پیندا ہے جدوں اللہ دے قرآن دی آیت دی تلاوت سنیے اس وقت کہہ لگے خدا دی قسم اے کسے عام بندے دا سر نہیں اے ابن رسول اللہ دا سر ہے ابن رسول اللہ دا سر ہے ہاں جی حالے تک انہی خبر بھی نہیں سی کہ امام پاک شہید ہوئے حالات ویکھ کے کہ اللہ دے قرآن دا رشتہ دنیا دے جان تو بعد بھی ہوئے قائم دائم ہے حسین پاک نے دسے آئے حضرت امام زہری رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں میں ایک بار ہوں عبد الملک بن مروان دی مجلس دے اندر بیٹھا سر یزید تو باجر خلیفے بنے نے عبد الملک بن مروان ولید بن عبد الملک اے یزید تو بعد خلیفے بنے نے اس دی مجلس دے اندر امام زہری بیٹھے سر اس وقت ولید امام زہری دے کولوں پوچھنا ہے اے امام زہری اے دس جس وقت امام علی مقام شہید ہوئے نے اس وقت بیت المقدس دا کی حال سی امام زہری فرمانے نے بیت المقدس دی سرزمین تے جڑا بھی پتھر چایا جانا سی تھلو تازہ خون نکلدا سی تھلو تازہ رب نے دسیا آج کوئی عام ہستی دنیا تو نہیں گئی عام ہستی نے قربانی نہیں دیتی ہاں جی میرے نبی دے نواسے نے قربانی دیتی ہے میں دنیا تو دسنا چاہنا زہر کرنا چاہنا او ہستی تشریف فرما آج دنیا تو قربانی دے کے تشریف لے گئی ہے جس دے یاد دے اندر پتھر بھی روندے بہنے آسمان بھی روندا پیا ہے جس دی یاد دے اندر اے میرے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شان مبارک تیرے سامنے بیان کی تھی اور تیرے شہر بولے اچھی بول سبحان اللہ انہیں یزید نے دور دا منظر پیش کیتا کچھ ساڑھے دور دا منظر پیش کیتا ہے رنگ بھرے آئے
وہاں آئے زلزلے سارم بھی غیر پی دے حل غیرت دے یار پہاڑ گئے نالے عدب دے مضبوط درختانوں جڑو رکھ کے یار اکھاڑ گئے. انجی سب تو عدب دی ذات مولا حسین تے آپ دی آلے تصورات دے اندر بیان کیتا ہے. آئے زلزلے سرم بغیر دی دے حال غیرت یار پہاڑ گئے نالے عدب دے مضبوط درختانوں جڑو رکھ کے یار اکھاڑ گئے. جلو صبر و قناعت دے شیش محل نو لالچ دے ہاتھ ہیک لتاڑ گئے. ہاں جی مٹر یار آزاد مزاجانو غلامی دے سولی چاڑ گئے. غلام قوم ہمیشہ سولی چڑھ غلام قوم ہمیشہ برباد یا لالچی قوم. آگے حافظ جلندری بولے لو چی بول سبحان اللہ. آپ فرمانے رہے مجاہد جن کو وعدے یاد تھے آیات قرآن کے مجاہد جن کو وعدے یاد تھے آیات قرآن کے کھڑے تھے صبح سے ڈٹ کر مقابل فوج شیطان کے. جمت کھڑے نے میرے حسین جمت کھڑے نے سارے نو اکھاں دے سامنے چھوٹا جے ساڈا نقصان ہو جاوے اسی دل برداشتہ ہو جانے. ہاں جی مرو مران ہو جانے ہیں. ویک پہاڑ بن کے میرے حسین کیویں باطل دے سامنے کھڑے ہیں.